شاہ علی مشکل کشا فرماؤں نے الا تستحیون الا تغارون یترک احدکم زوجتہ بین الرجال تنظر الیہم وینظرون الیہا. مولا علی فرماندے نے تانوں حیا نہیں آؤندی، تانوں غیرت نہیں آؤندی، اپنی عورتاں غیر مرداں چھڈ دیندے جے، غیر مرداں چھڈ دیندے جے. وہ غیر مرداں نوں ویکھدیاں نے، غیر مرد انہاں نوں ویکھدے نے. تنظر الیہم وینظرون الیہا. اور سن سی اساں ظاہری چمک دمک تے میک اپ والے بن گئے ہاں. میک اپ نال رب دا کوئی تعلق نہیں. رب وحدہ لا شریک صفتاں ویکھدا ہے. جے اللہ والا بندا ہے تے صفتاں نال بندا ہے، ظاہر نال نہیں بندا. اوتھے تے ہوئی چاہیدا ہے قم یا با تراب. او ولایت دا بادشاہ مٹی تے سو جاندا ہے پر غیرت دا پلندہ ہے، غیرت دا بندہ ہے. شالی تا ولایت دا بادشاہ بن گیا. مان نال دسیا جو حضور نے کتھوں آن کے اٹھایا سی مولا علی نو. قم یا با تراب، مٹی دے ستے نے. ایویں اور اساں ایڈے ناز تے نخرے. میں اپنی پہ گل کرنا، تہاڈی نہیں کردا. ایمان نال پیانا میں بد نصیبی سمجھنا اپنی کہ اس ماحول جم کھلوتا ہوں. طبیعت مزاج پچھلیاں دا ہے، طبیعت مزاج پچھلیاں نال رلدا ہے تے جم ایس جا کے کھلوتا. ایمان نال دسو شاہ علی ولایت دا بادشاہ ہے. بولو کہ کسی اور پاسوں لب دی ہے بادشاہ. تو اس بادشاہ دی غیرت تے بھی غور کیتا ہے ایسا. الا تستحیون الا تغارون یترک احدکم زوجتہ بین الرجال. دماغ پھٹدا ہے کہ کتھے نوبت سی کہ خالی ویکھنا غیر مرداں دا عورتاں نو تے عورتاں دا غیر مرداں نو. مولا علی اینو بے حیائی تے بے غیرتی شمار کردے نے. توجہ نہیں فرمائی نے. ایک صحابی پاک نے حضرت زبیر جانتے ہو؟ زبیر بن عوام جانتے ہو؟ انہاں دی گل سناواں. ہاں یہ سچ ہے چشم پر عہد کہن رہتا ہوں میں. ہاں یہ سچ ہے چشم پر عہد کہن رہتا ہوں میں. اہل محفل سے پرانی داستان کہتا ہوں میں. سن لو گے اور بولو چاہ ہو سکتا ہے ساڈے درباراں والے آ جان، ہو سکتا ہے ساڈے درباراں والے آ جان، اساں کٹنا شروع کر دئیے. خیر پاگل دیوانہ کون، جگ کتھے گیا کھڑا ہے، یہ کی کیا کردا ہے. ایک اللہ دا بزرگ کہندا ہوندا سی امام حسین اگر آ جان تے جڑے مولوی حسین دیاں شاناں بیان کر کر کے ٹکر کھاندے نے وہ آکھن گے حسین حسین نو اے دیوانہ ہے تے حسین آکھن گے تساں کافر جے. تانوں حیا نہیں آندی، تساں میرے نانے دے دین نال ایویں کیتی کرے جے. او توجہ نہیں فرمائی. ذرا بولو چا سبحان اللہ. ادھر ویکھ ہن ہائے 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 اسی مرے بھی انجا کہ بغیر کسی زخم تو. ایک تو ہوتا ہے نا زخم ہوئے
جان نکلے حصہ ختم ہو جان کتے ویکھن والا ماتم کرے. ساڈے تے ماتم تاں نہیں ہوندا اساں تے جیوندے مردے جو بن گئے. توجہ سنگیو. کتاب التمہید محدث ابن عبد البر دی موطا امام مالک دی شرح دے اندر سند نال لکھیا ہے حضرت سیدنا زبیر بن عوام نے ایک بی بی عاتکہ سرکار نال شادی کیتی سی. توجہ ذرا, بی بی عاتکہ سرکار نال شادی کیتی سی. انہوں نے پہلو حضرت عمر نال کیتی سی. اس تو پہلا بھی انہوں نے ایک بیاہ شریف ہویا سی. میں اس پاسے نہیں جانا چاہتا. حضرت عمر نال شادی تو بعد پھر حضرت سیدنا زبیر بن عوام دے نال بیاہ فرمایا ہے. اے بی بی پاک حضرت عمر نال شرط رکھی سی میں تاں بیاہ کراں گی مسجد حضور دی مسجد وچ میں نماز پڑھن واسطے جاڑیا کراں گی تساں مینوں ڈکنا نہیں. حضور عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ لا تمنعوا اماء اللہ المساجد ما خرجنا تفلات. حضرت عمر نو رسول دے فرمان دا پتہ سی. سرکار نے فرمایا سی بیبیاں نو مسجد جان تو نہ ڈکیا جے, اللہ دیا بندیاں تو اللہ دے گھر تو نہ ڈکیا جے. جنہ چیر اے سادیاں نکلن بالکل سادہ ہو کے نکلن. اور اجازت دیتی گئی سی عشاء دی نماز اور فجر دی نماز شرکت واسطے. کیوں ہنیرے دا وقت ہے. ادھر ویکھ لے ہن اجازت سی. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ سرکار نے اجازت دیتی, طلاق ہو گئی. بی بی پاک ہو رہی طلاق کہنا. حضرت عمر مثال فرما گئے بی بی پاک ہو رہا نکاح کیتا حضرت زبیر بن عوام دے نال. ہن انہاں دی شرط ہوئی سی نماز پڑھاں گی مسجد دے اندر. آپ نے فرمایا ٹھیک ہے میں نہیں ڈکدا. توجہ ہے ٹھیک ہے جی جاؤ. بی بی ہوری نماز تے گئے عشاء دی نماز واسطے. توجہ سنگیو بی بی ہوری گئے نماز واسطے عشاء دی. حضرت زبیر بن عوام رستے اندھیرا سی لوک کے بہ رہے. بی بی ہوری ٹپیاں نہ نماز پڑھ کے آپ اٹھے تو پچھو کانڈ دے ہاتھ مار دیتا. ہن ہنیرا سی پتہ تے نہیں سی بھی ہاتھ کون پہ لاؤں گا. اگلا دن ہویا تے بی بی ہوراں اذان دی آواز سنی تے جان حضرت زبیر نے آکھیا جاندی نہیں. اس آکھیا توبہ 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 حالات بہت خراب ہو گئے. دعائی خدا دی ہن اگوں دسن نہ بھی حالات کی خراب ہوئے نے بھی ہویا کی. ہائے ہائے. آپ نے فرمایا کی وکھلا بس بس ہونے تھے نماز پڑھنی. اندازہ لگا ہائے ہائے اے غیرت سی مصطفیٰ دے یاراں دی. او توجہ اس غیرت نے مصطفیٰ دے یاراں نو دنیا کائنات دے اوتے غالب کیتا ہے باوجود اس بات دے کہ تھوڑے بھی نے اور کمزور بھی نے. ایویں تھوڑے مٹھی بھر نے. غلامی اپنی کیا لوکاں دی توڑی. یہ اخلاق عین خلق عظیم غیرت کہ ادھر اجازت جان دی لیکن صحابی دی غیرت گوارا نہیں پی کر دی. ویخ رہے سن حالات خراب ہون گے تو انہاں خود چا بہانا بنایا بی بی اپنی نو گھر چ بہاؤن دا چھیڑ کے ہاتھ شریف مار کے لوگ بیٹھے نے. بی بی توبہ کر گئی ہے کہ نہیں جانا. بی بی توبہ کر گئی ہے مسجد نہیں جانا. اور سنگیو آپ ہی اندازہ لگاؤ
یہ تو مسجد آ خانہ خدا ہے ادھر دور صحابہ دا ہے تے بہانے لا لا کے تے اندر ڈکدے پھردے نے تاڑدے پھردے نے ایویں وہ تاڑدے پھردے نے اساں بہانے لا لا کے کڈ دے پھرنے جدو کڈ دے پھرنے آ تے پھر سونے پاویں نعت خانیاں تے پھر یہ ہوئی کچھ عروج تے رہنا ہے ہاں